سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، میرے نبی دے جگر دا ٹکڑا فاطمہ، اللہ اکبر، اللہ نبوت دا ہجے میرے پیغمبر نے اعلان نہیں کیتا، یعنی اعلان نبوت تو 5 سال قبل پیدا ہوئیاں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، چھوٹیاں بھی سن تے میرے نبی نے نبوت دا بھی اعلان کر دیتا۔ عمر بھی تھوڑی ہے تے دکھ بھی بڑے نے، عمر بھی کم ہے تے غم بھی بڑے نے۔ جامع ترمذی و صحیح البخاری اندر آندا ہے میرے پیغمبر خانہ کعبہ دے اندر نماز ادا کر دے نے تے مکے دے کافر کٹھے ہو کر کے بیٹھے کہندے نے یار فلاں بندے نے اونٹ ذبح کیتا ہے، او دی اوجڑی پئی ہوئی ہے، آج کو بندہ ہنج کرے نا اوجڑی یا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اتے پھینک دے وے۔ اللہ ایک بدبخت کمینہ لائن اٹھیا اور نے اس گندی ہوجڑی نو اٹھا لیا، جب میرے پیغمبر سجدے دی حالت اندر گئے انہیں میرے پیغمبر دی کانڈ تے ہوجڑی رکھ دیتی۔ میرے پیغمبر سجدے جب پہ کر کے اللہ دیاں حمدہ تے ثناواں پڑھ دے رہے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ پتہ لگا آئے نا تے جناب قد چھوٹا حضرت عبداللہ بن مسعود جلدی جلدی گئے، ماں خدیجہ دا دروازہ کھٹکھٹایا، اماں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مکے دے کافراں گلیاں جیاں سٹ دتیاں نے۔ سیدہ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا ایک روایت اندر آندا ہے 7-8 سال دی عمر ہے تے سیدہ فاطمہ اپنے بابے دے غم وچ دوڑ پئیاں اور دوڑ کر کے جلدی جلدی آئیاں، اپنے نکے نکے خطاں دے نال اپنے بابے محمد تو ہوجڑیاں دا بوجھ ہٹایا، وہ گندیاں ہوجڑیاں میرے پیغمبر دے بدن تو سیڈ تے کیتیاں تے میرے پیغمبر نے سجدے جو سر اٹھایا۔ کائنات دے لوگوں تیاں تیاں اکھاں تو آنسو ویکھ کر کے بندے دا تے مر جان دل کر پیندا ہے، اینے دکھ کدوں ویکھے جاندے نے بابا جناب اپنیاں بیٹیاں دے۔ میرے پیغمبر نے ویکھیا تھی دیاں اکھاں دے وچوں آنسو ڈلے تے میرے نبی نے اپنے ہتھاں نوں آسماناں ول اٹھایا، میرے آقا فرماندے نے اللہ اینا بندیاں نو لکھ لے، اللہ اینا بندیاں نو لکھ لے جنہ بندیاں نے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حالت نماز اندر حالتاں کیتیاں، جنہ دی وجہ تو میری معصوم تھی دیاں اکھاں آنسو آ گئے، اللہ اینا نو لکھ لے، اللہ اے سکون ترسنے ظالم، اللہ اینا تیوں قید نادل کر جو قید کسی تے نہ اتریا ہوئے۔ پھر رب دا غضب آیا بدر دے کمے گندے کمے دے اندر جس کمے دے وچ لوگ اپنا گند پھینکیا کر دے سن، میدان بدر وچ مرے تے سارے اس کمے وچ گندے پے ہوئے سن، انہاں دیاں لاشاں گند وچ گند بن گئیاں۔